صلی اللہ علیہ وسلم دی سب تو چھوٹی صاحبزادی، سب تو چھوٹی بیٹی، میرے نبی پاک دی لخت جگر، جنتی عورتاں دی سردار سیدہ فاطمہ الزہرا رضی اللہ تعالی عنہا بنت محمد مصطفیٰ صلی اللہ علیہ وسلم کا تذکرہ کرنا چاہاں گا، کیونکہ جتھے اصلاح دی ضرورت مرداں نوں ہوندی ہے، بچیاں نوں ہوندی ہے، بزرگاں نوں ہوندی ہے، اوتھے اصلاح دی ضرورت عورتاں نوں بھی ہویا کرتی ہے۔ اور سیدہ فاطمہ الزہرا رضی اللہ تعالی عنہا دی سیرت ایسی ہے جس دے اندر عورتاں واسطے بھی سبق نے، جس دے اندر مرداں واسطے بھی سبق نے، جس دے اندر بچیاں واسطے بھی سبق نے۔ تو انشاءاللہ میں مختصر وقت دے اندر سیدہ فاطمہ دی سیرت بیان کر کے انشاءاللہ یہ سمجھان دی کوشش کراں گا کہ ایک عورت نو زندگی کیویں گزارنی چاہیے اور سانو دنیا تے رہندے ہویا انہاں دی سیرت نو ویکھ کے کی اعمال کرنے چاہیے نے۔ آؤ اللہ پاک دے قرآن کو میں شروع کراں۔ امام الانبیاء جناب محمد صلی اللہ علیہ وسلم دے سینہ پاک تے اللہ پاک نے قرآن نازل فرمایا، فرمایا انما یرید اللہ لیذہب عنکم الرجس اہل البیت ویطہرکم تطہیرا۔ فرمایا اللہ پاک نے انما بے شک یرید اللہ ارادہ کر لیا اللہ تعالیٰ نے لیذہب عنکم الرجس، کس چیز کا ارادہ؟ فرمایا جڑے نبی پاک دے اہل بیت نے، میرے نبی پاک دے گھر والے نے، اللہ پاک نے انہاں تو نجاست نو دور کر دیتا ہے، انہاں تو ایسیاں چیزاں دور کر دیتیاں نے جنہاں دی وجہ تو انسان پلید ہو جائے یا جنہاں دی وجہ تو انسان رب تو دور ہو جائے۔ لیذہب عنکم الرجس اہل البیت ویطہرکم تطہیرا۔ اے 251 دے رہن والے ہو، توڑا رب پاکے، توڑا رب صاف ہے، تے توڑا رب پاکے تے صفائی نو پسند کردا ہے، توڑا رب چاہندا ہے اے مومن نبی پاک دے امتیو تسی بھی پاک رہو، تسی بھی صاف ستھرے رہو تاکہ عرش والا رب توڑے نال محبت کرنا شروع کر دے۔ آئیے لوگوں میں تذکرہ کرنا چاہنا سیدہ فاطمہ دا، میرے نبی پاک دی شادی آقا دی شادی 25 سال دی عمر اندر ہوئی ہے۔ حضرت خدیجہ رضی اللہ تعالی عنہا ایک مرہ مکے دے اندر مالدار خاتون ہے، تجارت کر دیئے، تجارت دے قافلے بھیج دیئے، اے دے نال میرے نبی پاک دی شادی ہو جاتی ہے۔ پھر حضرات وقت گزرتا گیا، اللہ پاک نے میرے نبی پاک دی شادی تو بعد آقا نو اولاد عطا کیتی ہے، تے اولاد دا جدوں تذکرہ کریے ادوں بیٹیاں بھی آیا کردیاں نے، جدوں نبی پاک دی اولاد دا میں ذکر کراں ادوں بیٹیاں دا بھی ذکر آیا کردا ہے۔ میں پہلے پہل مختصر دا ذکر آقا دیاں 3 بیٹیاں دا کراں، پھر میں نبی پاک دے 3 بیٹیاں دا ذکر کر کے پھر میں سیدہ فاطمہ دی سیرت شروع کراں۔ میرے نبی پاک نو اللہ پاک نے جدوں پہلی اولاد دیتی ہے، اللہ پاک نے رحمتہ والی بیٹی زینب عطا کر دیتی ہے۔ سبحان آقا نو اللہ نے بیٹی دیتی ہے تے میرے نبی پاک نو بیٹی عطا کیتی ہے، پھر اللہ پاک نے اولاد دیتی، پھر بیٹی دیتی، نام نبی پاک
रुकैया रखिया। फिर तीसरे नंबर पे अल्लाह पाक ने औलाद दी, नाम नबी पाक ने उम्मे कुलसूम रखिया। हज़रात इसी तरह फिर अल्लाह पाक ने बेटी दी, नबी पाक ने नाम हज़रत फातिमा रखिया। फिर अल्लाह पाक ने 3 बेटे अता किए। मैं मुख्तसर गल करना चाहना, पहले बेटा दिता है मेरे नबी पाक ने वो नाम रखे है जेड़ा नाम अर्श वाले रब नूं बड़ा ही पसंद है। की नाम है? बेटा पैदा होया, आका फरमाते मेरे बेटे का नाम अब्दुल्ला रख दिता जाए। बेटे का नाम की जी? अब्दुल्ला, आका दा पहला बेटा। फिर अल्लाह ने बेटा अता किया, नाम रखा गया कासिम, नाम रखा गया जिन्हां दा लकब तैयब व ताहिर भी है। नाम कासिम है, लकब तैयब व ताहिर है। फिर अल्लाह पाक ने तीसरा बेटा अता किया, मेरे नबी पाक ने नाम अपने जद्दुल अंबिया हजरत इब्राहीम दे नाम ते बेटे का नाम इब्राहीम रख दिता है। कितने बेटे ने जी? 3 बेटे और 4 बेटियां, हजरत ज़ैनब, हजरत रुकैया, हजरत उम्मे कुलसूम और हजरत फातिमा। बेटियां दी तरतीब है, पहले अब्दुल्ला, फिर कासिम, फिर उसके बाद इब्राहीम। और अल्लाह पाक दी मर्जियां वो जिन्हों चाहे बेटे दे देंदा है, जिन्हों चाहे बेटियां दे देंदा है। ये सानू किने दसे है? ये भी सानू रब दे कुरान ने दसे है। खोलिए बच्चे सुनसी पारा, अल्लाह पाक फरमाते हैं लिल्लाहि मुल्कुस समावाति वल अर्ज़ यख़्लुक़ु मा यशा यहबु लिमन यशाउ इनासन व यहबु लिमन यशाउ उज़्ज़ुकूर औ युज़व्विजुहुम ज़ुकराना व इनासा वयजअल मन यशाउ हकीमा। अर्श वाला रब कहता है कायनात के लोगों लिल्लाहि मुल्कुस समावाति वल अर्ज़, बादशाही ज़मीना आसमाना दी दा मालिक अर्श वाला रब। बादशाही किदे कोले? बोलो ते सही, ढिले ढिले होगा जी नाराज, खुल के बोलो। बादशाही का मालिक कौन है? लिल्लाहि मुल्कुस समावाति वल अर्ज़, आसमाना दा मालिक भी अल्लाह, ज़मीन का मालिक भी अल्लाह। अल्लाह फरमाते हैं यख़्लुक़ु मन यशा, लोगों मैं जो चाहवा पैदा करना, मैं चाहवा ते जनाब नबी शुएब नूं बेटियां ही बेटियां दे देवा, मैं चाहवा नबी लूत नूं बेटियां ही बेटियां दे देवा, मैं चाहवा मैं अपने यकूब नबी नूं बेटे बेटे दे देवा। मर्ज़ियां दा मालिक मैं रब हां, मैं चाहवा रलमी बारिश कर देवा, मैं चाहवा ते कुछ भी ना देवा। ये कौन कह रहा है? अल्लाह पाक कह रहा है अज रब चाहे मैं नहीं देना, ना जाया कर किसी पीर फकीर को, ना जाया कर किसी दरबार से, ना जाया कर किसी बुत दे कोल, ना मंगया कर औलादा। जदों औलाद मंगनी होवे सिर्फ ओदे कोलों मंगया कर जेड़ा देन ते कुदरत रखदा है। औलाद अल्लाह को नहीं मंगनी चाहिए। हज़रात मेरे नबी दीवारे आए, अल्लाह बेटियां देवे, बेटे दे के वापस ले लवे, धीयां देवे, पुत्र देवे, उस दी रज़ा कुछ भी ना देवे, ओनू कौन पुछदा? कोई है ऐसी ताकत जड़ी मेरे रब ने सवाल करे? धीयां देवे, पुत्र देवे, रब दी रज़ा कुछ भी ना देवे, ओनू कौन पुछदा? हज़रात लख भावें हंजुआं दे मोती रोलने, सारे इख्तियार मेरे अल्लाह कोल ने। पानी ते ज़मीन नूं खिलार छड्डिया, बदलां चों पानी दा फवारा कढिया। ऐ ज़मीन जड़ी खड़ी है पानी ते खड़ी है, पानी ते ज़मीन नूं खिलार छड्डिया, बदलां तो पानी दा फवारा कढिया। समंदर चों मोती कढे रोल रोल ने
مسلمانہ نبی پاک دے امتیا جدوں رب دا در چھڑ کے کسے ہور دے در تے جا کے سجدہ کرنا ہے کسے ہور دے سامنے جا کے ہاتھ جھکنا ہے کی خیال ہے تیرے رب نو تیرے تے غصہ نہ آندا ہوئے گا اور رب نہ کہندا ہوئے گا تینوں بڑھاواں تے میں تینوں سانبھاں پالاں تے میں روزی دیواں تے میں جدو دعا دا وقت آوے تو غیرہ دے کول چلا جانا ہے اور نہ کریا کر مسلمانہ ایویں بندے یا تو رب نالوں ناتا توڑیا جن نے تیرا ایک ایک جوڑ جوڑیا اکھاں وچ موتی جڑے گول گول نے سارے اختیار میرے اللہ کول نے نبی پاک صلی اللہ علیہ وسلم نو چار بیٹیاں دتیاں حضرت زینب دا نکاح حضرت ابو العاص رضی اللہ تعالی عنہ دے نال ہویا حضرت رقیہ دا نکاح حضرت عثمان غنی حضرت عثمان بن عفان دے نال ہویا حضرت ام کلثوم دا نکاح حضرت رقیہ دی وفات تو بعد حضرت عثمان نال ہویا اور جدوں واریاں حضرت فاطمہ دی آئیاں نکاح حضرت علی پاک نال ہویا نکاح کے دنال ہویا علی پاک نال اللہ اکبر آئیے ذرا غور کریے میرے نبی پاک دی عمر تقریباً 35 سال ہے آقا دے گھر دے اندر ایک بیٹی ہے 8-9 سال دی بیٹی گھر دے اندر باپ دا انتظار کر دے گھر دے اندر میرے نبی پاک کا انتظار کر دے ادھر اللہ پاک نے میرے نبی پاک کو نبوت نازل کر دیا حضرات نبوت ملن تو بعد ایک دن میرے نبی پاک مکے دے بازار دے اندر جا رہا ہے کس واسطے لوگاں نوں تبلیغ کرن واسطے سنیا جے 51 دے رہن والے ہو آقا دین سمجھان واسطے لوگاں نوں جہنم دی آگ تو بچان واسطے آقا بازار دے اندر جا رہا ہے ایک بندہ آیا ہے میرے نبی پاک دے گھر دے اندر صافہ پا لیا ہے انہوں مروڑی جا رہا ہے میرے نبی پاک دا چہرہ سرخ ہو گیا میرے نبی پاک کو کافراں تکلیف دیتی صرف اتنی بس مدی دی ظالمہ نے میرے نبی پاک دے کوڑا پھینک دیا کر دے میرے نبی پاک دے ہر طرح دے جناب ظلم کیتا کر دے ایک دن وہ بھی آیا میرا تیرا نبی نماز پڑھ رہا ہے آقا سجدے دی حالت دے اندر نے انہاں مکے والے کافراں نے آقا دے جسم دے اتے جناب اوجری لے آ کے گندی اوجری لے آ کے میرے نبی پاک دے جسم تے پا دیتی ہے اتنی وزنی اوجری ہے میرے نبی پاک نو اٹھیا نہیں گیا حضرات گندی اوجری میرے نبی پاک دے صحابہ نے اتاری آقا جناب میں کپڑے لبڑے میرے نبی پاک دے چہرے بھی لبڑیا میرے نبی پاک دے چہرے تو بھی جناب یہ خون وج گیا پیا گندی اوجری کا نبی پاک گھر دے اندر پہنچے بیٹی فاطمہ گھر دے اندر انتظار پہ کر دیئے حضرت فاطمہ نے جدوں بھی کیا ہے میرا باپ لبڑے آئے میرے آقا دے کپڑے خراب ہو گئے میرے نبی پاک دے چہرے تے خون وگدا پیا وے حضرت فاطمہ دے نال دوڑیاں میرے نبی پاک دے نال چمٹ جاندیاں نے جا کر کے لاڑ کردیاں تے کہندی ابو جی آؤ میں تہاڈا چہرہ دھو دیواں آؤ ابو جی میں تہاڈے کپڑے صاف کر دیواں حضرات کپڑا لے کے یہ چھوٹی جی 8-9 سال دی بچی فاطمہ یہ چھوٹی جی 8-9 سال دی بیٹی فاطمہ کدے آقا دے وال صاف کر دے کدے میرے نبی دا چہرہ صاف کر دے اے کیڑا چہرہ میرے نبی پاک دا جدے بارے میں محبت کریا کرنا کیڑا سونا رب سونے نو بنایا تے سونے دے مان ٹوٹ گئے ہون بھی نہ بولو تو پھر میں کچھ نہیں کہہ سکتا میرے نبی پاک دا حسن میرے نبی پاک دا مکھڑا میرے نبی پاک دا چہرہ کیڑا سونا رب سونے نو بنایا تے سونے دے مان ٹوٹ گئے سونے ورگا تے سونا نہ کوئی آیا تے سونے دے مان ٹوٹ گئے ہوئی
سچی بنتا ہے یہ جملہ میں آپ محنت کر کے بنایا ہے وہ سونا مکڑا چال نرالی موٹے تے رکھ دے کملی کالی جدوں بلیاں تو جدوں چہرے تو تھوڑا مسکرایا تے سونے دیوان ٹوٹ گئے کتا سونا رب سونے کو بنایا تے سونے دیوان ٹوٹ گئے میرے نبی پاک دا اتنا خوبصورت چہرہ میرے نبی پاک دے چہرے تے اتنا اجریاں پائیاں نے اللہ اکبر کبیرہ حضرت فاطمہ 8-9 سال دی بیٹی کدے میرے نبی پاک دا چہرہ صاف کر دے کدے زلفاں صاف کر دیے نالے پیار نہ پوچھ لیے ابو جی تسی انہاں دے پیسے تے نہیں کھاتے ابو جی تسی انہاں دا مال تے نہیں کھاتا پھر تہاڈی غلطی کی ہے تہاڈا قصور کی ہے اے کیوں مکے والے تہاڈے تے ظلم کردے نے آقا فرماندے بیٹی فاطمہ اے مکے والے صرف تاں میرے تے ظلم کردے نے میرا ایک ہی جرم ہے میرا ایک ہی قصور ہے میں کہنا قولو لا الہ الا اللہ تفلحو اے مکے دے رہن والے ہو اپنی زبان وچوں کہہ دے وہ اللہ کو علاوہ کوئی الہ نہیں اللہ کو علاوہ کسی دی عبادت نہیں تسی کامیاب ہو جاؤ گے تسی فلاح پا جاؤ گے تیرے باپ دا فاطمہ قصور ہے تے صرف کلمہ پڑھان دا قصور ہے اللہ بیٹی بس ہے قصور فاطمہ رو رہی ہے نالے آقا کا چہرہ صاف کر رہی ہے اور ذرا میں کلمہ کے لے کر کے جاواں حضرت فاطمہ الزہرا رضی اللہ تعالی عنہا جڑیاں نے جو جوان ہو گئیاں حضرت عمر اور حضرت ابو بکر صدیق رضی اللہ تعالی عنہ دونوں چل کے میرے نبی پاک کا صحابی حضرت علی المرتضی شیر خدا رضی اللہ تعالی عنہ دے کول گئے میں جا کے کہنے لگے علی پیاریا تینوں چاہیے جا کے نبی پاک کولوں بیٹی فاطمہ دا ہاتھ مانگ لویں انہاں دا رشتہ مانگ لویں علی کیوں نہیں جاندا حضرت علی فرماندے نے دل تے کردا ہے لیکن مینوں نبی پاک کولوں حیا بڑی آوندی ہے جڑا بندہ عزت والا ہوندا ہے وہ حیا فرمایا آقا تو شرم آندی حیا آندی ہے اس واسطے میں نہیں جاندا اللہ اکبر کبیرہ حضرت علی نو حضرت عمر نے اور حضرت ابو بکر صدیق نے سیدہ فاطمہ دے رشتے واسطے تیار کیتا ہے حضرت علی فرماندے لوگوں میں گیا نبی پاک دے کولے جا کر کے آقا دے سامنے بیٹھ گیا میرا دل نہیں مطمئن ہو رہا میرا دل نہیں چیز نو ایگری کر رہا میں نبی پاک نے بیٹی حضرت رسول اللہ دے بیٹی فاطمہ دے رشتے دے بارے گل کراں حضرت علی فرماندے میں جا کے بیٹھ گیا آقا نے جدوں ویکھیا آقا پوچھدے نے ہاں پیارے علی کیویں آیا ہے حضرات پہلے ابو بکر صدیق حضرت عمر نے نبی پاک نو اجازت دیتا ہوئے گا نا آقا جی علی اس واسطے آ رہے ہیں حضرات علی چوپ پہ میرے نبی پاک حضرت علی نو کہنے لگے علی پیارے انج لگتا ہے جنہیں فاطمہ دے رشتے واسطے آیا ہے علی انج لگتا ہے جنہیں میری بیٹی فاطمہ دے رشتے واسطے آیا ہے جی اللہ دے نبی جی اس سے واسطے آیا ہوا نبی پاک فرماندے علی پیارے رشتہ لے کر کے آیا ہے تے جا خوش ہو جا جا راضی ہو جا میں اپنی بیٹی دی شادی تیرے نال کر دیواں گا لیکن میری ایک شرط ہے میری ایک گل سن لے جی اللہ دے نبی جی فرمایا اتنی دیر تک میں محمد ہاں نہیں کراں گا جتنی دیر تک اپنی بیٹی دی رضا نہیں لے لیندا جتنی دیر تک بیٹی فاطمہ دا رضا نہیں لے لیندا پوچھ نہیں لیندا علی پیاریا اتنی دیر تک صبر کر حضرت علی چلے گئے آقا اٹھ کے پیاری بیٹی فاطمہ کو چلے گئے اے میری پیاری بیٹی دس تیرا حضرت علی دے بارے کی خیال ہے حضرت فاطمہ خاموش نے آقا فرماندے بیٹے میرے علی کولے ساز و سامان کوئی نہیں میرے پیارے علی کولے درم و دینار کوئی نہیں
میرے پیارے علی کولے تیرے واسطے بہت سارے مکان کوئی نہیں، میرے پیارے علی کول بہت سارے خزانے کوئی نہیں، میں علی کول ویکھی ہے کوئی چیز تے صرف علی دا دین ویکھیا ہے تے علی دا ایمان ویکھیا ہے۔ سبحان حضرات ایتھے سی غور کرنا ہے، خیال کرنا ہے آقا نے کی فرمایا، علی کو نے کی ویکھیا ہے؟ بینک بیلنس ویکھیا؟ زمیناں جائیداداں ویکھیاں؟ نہیں ویکھیاں۔ آقا فرماندے پیاری بیٹی علی کو تے اپنا گھر بھی وجود کوئی نہیں، میں علی کو نے ویکھیا تے صرف دین ویکھیا ہے، ایمان ویکھیا ہے۔ آج دے مسلمان کو میں پوچھنا چاہنا جدو اسی بیٹیاں دے رشتے کر رہے ہیں اسی سب تو پہلے کی لے جا کر کے مرد بھی دیکھ دینے بزرگاں نال بیٹھ دینے پوچھ رہے ہیں ہاں جی پھر اپنی زمین کنی اپنا کاروبار کنا کو جڑے منڈے نے شادی کرنی ہے تنہا کنی کو لے اللہ تے عورتاں ساڈیاں جدوں جاندیاں نا کسے دا رشتہ ویکھن واسطے کسے دی بیٹی دا تے سب کچھ ویکھ کے آن گیا واپس آئیاں نو پوچھیے ہاں جی ماں جی اماں جی ویکھ آئے ہو جی پتر ویکھ آئے کڑی بڑی سونی ماشاءاللہ اکھاں بڑیاں سونی ماشاءاللہ نیم نقش بھی چنگے سارا کچھ ویکھ آئے پوچھے اماں جی بیٹی جیڑی یہ نماز پڑھ پترے میں نے کچھ نہ یاد نہیں ایسی حالت ہی ساری مردہ واسطہ کڑی والے تو ویکھن جاندے ہاں جی سارا کچھ ہے گیا منڈا کی کرتا ہے سارا کچھ دیکھن کے بعد نہیں ویکھدے منڈا مسجد کے اندر 5 بجے جا کے سجدہ بھی کرتا ہے کہ نہیں دیکھیا جس نوجوان دے نال اسی بیٹی دی شادی کرنے والے ہیں یہ چہرے تے نبی پاک کی سنت بھی ہے کہ نہیں اللہ نہیں ویکھدے ایک تے سود تے کاروبار کرنے والا تے نہیں ویکھیا باپ دا خدمت گزار کنا ہے ماں دا خدمت گزار کنا ہے اسی دیکھے ہے منڈے دی نوکری چنگی ہے بس رشتہ پکا ہے منڈے نو زمین آندی ہے ٹھیک ٹھاک بس رشتہ پکا ہے حضرات آقا فرماتے ہیں بیٹی فاطمہ میرے علی پورے زمین جائیداد دولت کوئی نہیں دولت ہے تے ایمان والی دولت ہے اور لوگوں میں عرض کرنا چاہنا پیاری بیٹی فاطمہ نے خاموشی اختیار کر لیے میرے نبی پاک نے فرمایا تیری بیٹی کو رشتے کے بارے پوچھے آ جائے اگر وہ خاموش ہو جائے میں محمد نے قانون بنا دیتا ہے صلی اللہ علیہ وسلم نے کہ بیٹی دی رضا سمجھا جائے گا اگر تو بیٹی کو رضا پوچھ لے اگر اپنی بیٹی کو پوچھے ہاں بیٹا میں فلاں بندے دے نال فلاں نوجوان دے نال تیری شادی کرنا چاہنا کیا تینوں قبول ہے کیا تو راضی ہے اگر تیری بیٹی کہہ دے میں راضی نہیں نبی پاک نے فرمایا پھر بیٹی سے ظلم نہ کریا کرو فرمایا پھر بیٹی دی مخالفت نہ کریا کرو ساڑھے تے رواج ہی پوچھا ہے بیٹی اگر کہہ دے کہ میں نہیں کروانا پھر کہنے بھی ہون جو مرضی ہو جائے رشتہ اٹھے ہاں اگر بیٹی نجائز کہہ رہی ہے پھر ٹھیک ہے سبزی کرو لیکن اگر جس لڑکے دے نال اپنی بیٹی دی شادی کرنا چاہنا ہے کوئی شرابی ہے تیری بیٹی منع کرتی ہے تیرے رک جانا چاہیے وہ لڑکے دے اندر کوئی غلط حرکت ہے وہ اٹھنا بیٹھنا ٹھیک نہیں تیری بیٹی منع کرتی ہے تیری بیٹی کی گھر مان لینی چاہیے میرے الفاظ نہیں تیرے نبی پاک نے دسے جس نبی کا کلمہ پڑھ کے جنت جان کا ارادہ رکھ دے ہو اس نبی نے تبلیغ کی تھی رشتہ کرن تو پہلے چاہے لڑکی کا رشتہ ہوئے چاہے لڑکے کا رشتہ ہوئے دیکھنی تو سب تو پہلے دین اسلام ہے دین اسلام ہے پھر دیکھو کہ بچہ کمارے انہا کا کمارے کہ ساڑی بچے کو کھلا سکے ساڑی بچے کو کپڑے پہنا سکے ساڑی بچی دا جڑا کھان پین دا سارا سامان دا جڑا نا انتظام کر سکے پہلے دین ہے پھر دنیا اسی پہلے دنیا دین دا پھر سارا پتہ ہی اللہ نبی پاک دی بیٹی فاطمہ آقا دے سامنے خاموش ہو گئی میرے نبی پاک نے سمجھے بیٹی راضی ہے جا کے علی نو پیغام دیتا ہے
علی پیارے جا جا کر کے اپنا شادی کا انتظام کر لے. حضرت علی گئے جا کر کے جناب حضرت ابو بکر نہ ملے, حضرت عمر نہ ملے. دسیا اللہ کے نبی نے راضی ہو گئے, میرے واسطے ہاں کر دیتی ہے. حضرت فاطمہ نے بھی ہاں کر دیتی ہے. حضرت علی المرتضی دی جناب خدمت واسطے, وہی ہیلپ واسطے کہ ابو بکر تیاریاں کر رہے ہیں, کہ عمر تیاریاں کر رہے ہیں. آج لوگ انہاں دے بارے اختلاف کر دے جی وہ تے علی نو پسند ہی نہیں سی کر دے. میں کیا بیرا جڑا پسند نہ کرے وہ کدے اچھا مشورہ نہیں دیتا کرتا. جڑا جناب کسی نہ مخالفت کرے وہ نال رل کے شادیاں دے انتظام نہیں کیتا کرتا. اللہ اکبر کبیرا. ادھر شادی تو پہلے میرے نبی پاک نے حضرت علی نو بلایا. آقا فرماندے علی پیاریا شادی واسطے کی انتظام کیتا کہ جناب تیرے کولے بندوبست ہے؟ آقا جی میرے کولے تے کچھ بھی نہیں. فرمایا کچھ تے ہوئے گا. آقا جی علی کولے تلوار ہے یا ڈھال ہے, اس کو علاوہ کچھ نہیں. فرمایا تلوار اپنے کول رکھ, یہ نال کافراں دے سر قلم کریں. اے جڑی ڈھال ہے اینو بازار دے اندر جا کے فروخت کرے. حضرت علی المرتضی نکلے, حضرات اپنی ڈھال لے کے وہ ڈھال دے نال دشمن دے وار روکیا کرتے نے. بازار دے اندر چلتے جا رہا ہے, کسی نے 200 لایا, کسی نے 300 لایا, کسی نے جناب کتنے پیسے لائے. حضرات حضرت علی چلتے چلتے سامنے نگاہ ماری ہے, میرے نبی پاک کا داماد حضرت عثمان بن عفان رضی اللہ تعالی عنہ کھڑے نے. پوچھا علی پیاریا کہ میں بازار دے اندر گیڑے کاٹدا پھرنا ہے, کی گل ہے وجہ کی ہے؟ فرمایا نبی پاک نے مینوں اپنی بیٹی فاطمہ دا رشتہ واسطے ہاں کر دیتی ہے. آقا نے فرمایا ڈھال بیچ کے اپنی شادی کا انتظام کر, بندوبست کر, میں بیچن واسطے یہ ڈھال لے کے پھرنا. حضرت عثمان کہندے علی پیارے مینوں بیچ لے. عثمان پیارے مینوں بیچ لے. حضرت علی کہنے لگے عثمان کنے دی لویں گا؟ حضرات دسیا فلاں نے کنے لائے, فلاں نے لائے. حضرت عثمان کہنے لگے میں تینوں 400 درہم یا 400 دینار جتنے بھی یعنی طے پا گئے. فرمایا میں لے لواں گا. حضرت علی راضی ہو گئے. پہلے دن نے لائے کسے کوئی نہیں. حضرت عثمان نے پیسے دے دیتے. حضرت علی نے پیسے پکڑے نے, واپس آ رہے نے شادی دی خوشی دے اندر. پچھوں حضرت عثمان نے آواز ماری, کہنے لگے علی پیارے ٹھہر جا. علی پیارے ٹھہر. تو میں کتاب پڑھ رہا سی کہ حضرت علی فرماندے میں سوچیا بھی ڈھال میری انہیں دی ہے نہیں سی جنہیں دی عثمان نے لئی ہے, تے ہو سکتا ہے سودا واپس ہونا. لیکن ادھر اللہ پاک نو ہو رہے کچھ منظور ہے. حضرت عثمان نے آواز ماری, علی پیچھے مڑے. فرمایا علی پیارے اپنے سانڈو کولو اپنے نال رشتہ دار کولو شادی دا گفٹ نہیں لویں گا. کہنے لگے شادی دا کیڑا گفٹ ہے؟ کہنے لگے ڈھال لے جا, اے میری طرفوں تیری شادی دا گفٹ ہے. تلوار دے نال کافراں دے سر قلم کریں, ڈھال دے نال جنگ لڑیں. تو جنگ لڑے گا اللہ پاک حضرت عثمان نو اجر عطا کر دے گا. سبحان. یہ حضرت عثمان نے نبی پاک دے پہلے داماد نے, پھر حضرت علی بھی بنن والے نے. اللہ اکبر کبیرہ. حضرت عثمان نے تجارت علی نال نہیں کی تھی, تجارت علی نال نہیں کی تھی, اللہ نال تجارت کی تھی. اللہ میرے نال صلہ دے گا, توبہ دے دیتا, واپس ہو گئے. پھر جناب حضرت علی نے نبی پاک کو گئے, جا کے سارا انتظام کیتا ہے. حضرت علی المرتضی نے جنہوں نبی پاک کو دسیا آقا جی میں ڈھال بیچی ہے, لیکن عثمان نے ڈھال واپس کر کے مینوں پیسے دے دیتے نے. آقا فرماندے علی پیارے جا برات کا انتظام کر, برات لے کے آ جاویں. حضرت علی گئے جا کر کے ابو بکر صدیق, حضرت عمر رضی اللہ تعالی عنہ اور چند کو صحابہ نال لے آئے. حضرت علی برات لے کے آ رہے ہیں. حضرات برات کی دی آ رہی ہے, علی المرتضی دی برات آ رہی ہے. ایک اس بیٹی دی برات آ رہی ہے, اس بیٹی دی برات آ رہی ہے جس بیٹی نو نبی پاک نے جنتی عورتاں دا سردار آکھیا ہے. جنتی عورتاں دی سردار
حضرت فاطمہ دی برات آ رہی ہے تے برات دے نال ڈھول بھی آ رہے ہیں. ہاں جی برات نال ڈھول آ رہے ہیں. تسی کہو گے ادو کہڑا ہوندا سی؟ کہہ سکتے ہو نا. کئی بندے دلیل دین واسطے کہہ رہے ہیں ادو بھی ہوندے سن, ادو بھی لوگ یہ بجاندے سن. اس طرح کا نہیں ہوتا ہے کسی اور طرح. لیکن برات نال نہیں, کوئی جناب نچن گاون والے برات نال نہیں آ رہا ہے, کوئی جناب پیسے دین والے نہیں آ رہا ہے. میں عرض کرنا چاہنا اے بیٹے فاطمہ دی برات آ رہی ہے, جنتی عورتاں دی سردار فاطمہ دی برات آ رہی ہے. لیکن اس برات دے نال کوئی شور کرن والا نہیں, کوئی جناب ڈھول بجان والا نہیں, کوئی گونے چلان والا نہیں. اگر بیٹی فاطمہ دی برات سادہ طریقے دے نال آ سکدی ہے پھر تیری تے میری بیٹی دی عزت فاطمہ نال زیادہ تے نہیں ہے. پھر ساڑیاں بیٹیاں فاطمہ نال زیادہ حقدار کہ انہاں دی برات دے نال ڈھول آون, گوڑے مارے جان, پیسہ دیا بیلاں دتیاں جان. اللہ اکبر کبیرہ. یا پھر گھر دے اندر گانے چلن تے مسلمان نبی پاک دے امتی دی بیٹے, نبی پاک دے امتی دی بہن, نبی پاک دے امتی دی رشتہ دار انہاں گانے تے ڈانس کرے. یہ شادی کی دی ہے, نبی دے امتی دی بیٹی دی شادی ہو رہی ہے. ڈب مرنا چاہیے تھا جی اگر عورت باہروں آ کے تیرے پنڈ دے اندر تمبو لگا کے گناتا لگا کے شادی تے نچے تو انہوں کجری آکھے تے میں پوچھنا چاہنا اگر اس شادی تے گھر دے اندر ڈیک لگیا ہوئے, گانے لگے ہون, تیری بیٹی نچ رہی ہوئے, تیری بہن نچ رہی ہوئے تے او دا کی نام رکھے گا؟ باہروں آ کے نچے تے کجریاں تیرے گھر دی تھی پہ نچے تے او دا کی نام رکھے گا؟ اس تو زیادہ میں کچھ نہیں کہتا. ہر بندہ ہر نبی پاک دا امتی اس بات کا خیال کرے. حضرات میں عرض کر رہا سا برات آئیے, برات نال آن والے شرابی نہیں نے, بے نمازی نہیں نے. اللہ اکبر کبیرہ. میرے نبی دی امتی برات آئیے, اللہ اکبر کبیرہ. مسجد نبوی کے اندر آقا نے بٹھایا جتنا ہو سکیا. نبی پاک نے نبی خدمت بھی کیتی ہے. میرے نبی پاک نے حضرت فاطمہ کا نکاح پڑھا دیتا ہے. میں بات کو مختصر کر کے اگے لے کے جانا تاکہ سیدہ فاطمہ کی سیرت تو سانو کچھ سیکھنے ملے. اگر کوئی سیکھن والا سیکھنا چاہے تو بڑا کچھ ہے, اگر کوئی نہ سیکھنا چاہے پھر جناب گلاں اوپروں دی گزر جایا کرتی ہیں. حضرت فاطمہ نے شادی نبی پاک نے نکاح پڑھا دیتا ہے. میرے نبی پاک نے حضرت علی کا نکاح پڑھایا. نکاح پڑھان تو بعد حضرت علی دودھ کا گلاس پین واسطے آقا دے گھر دے اندر گئے. دودھ کا گلاس پین واسطے اپنی ساریاں پر گئے نہیں گئے. اگر علی نے دودھ پلایا تو میرے نبی پاک نے خود پلایا. اگر علی دی مہمان نوازی کیتی ہے کہ نبی پاک نے خود کیتی ہے. لیکن میں عرض کرا مسلمان نبی پاک دے امتیا, آج تیری بیٹی جڑا نکاح ہویا ہے انہیں تے اپنے دلہے نو ویکھیا ہی نہیں. تیریاں دوجیاں بیٹیاں پہلے جناب دا مذاق کر رہیاں نے, تیریاں بیٹیاں پہلے اودے نال ہاسیاں کھیڑیاں کر رہیاں نے. اے تو مسلمان ہے, نبی پاک دا امتی ہے. دیکھ علی پاک دی شادی, دیکھ جنتی عورتاں دے سردار فاطمہ دی شادی, دیکھ شادی اور آج دی اپنی شادی نو ویکھ کے ذرا فیصلہ تے کرنا او شادی چنگی ہے یا دی تیری شادی چنگی ہے. اللہ ساڑھے چاہ تے ادو تک پورے نہیں ہوندے جدو تک پورے علاقے دے اندر پتہ نہ چل جائے کہ فلاں بندہ فلاں دی کڑی بیاہ کیا. حضرات اپنیاں بہو بیٹیاں بہناں نو بیویاں نو اختیار اندر رکھو, انہاں نو بازاری عورتوں کے نال ملانے کی کوشش نہ کرو. اللہ نبی پاک حضرت علی رضی اللہ تعالی عنہ دے نال حضرت فاطمہ نو
رخصت کر دیتا ہے۔ رخصتے دے وقت میرے نبی پاک دی بیٹی جان لگی ہے نام جدو ٹرن لگی ہے جناب روانہ ہون لگی ہے حضرت رسول اللہ کی بیٹی جناب تھوڑا جا اگے بڑھی ہے پھر آ کے میرے نبی پاک نال لپٹ کے فاطمہ رو رہی ہے۔ میرے نبی پاک نے فاطمہ نو دے آوے کیا تے پوچھیا بیٹا کیوں رو رہی ہے؟ میں تیرا باپ محمد تیرے کول موجود ہاں، تیریاں بہناں بھی تیرے کول موجود نے، تیریاں ماواں بھی تیرے کول موجود نے، پتر کیوں رونی ہے؟ حضرت فاطمہ کہتی ہیں ابو جی تھوڑی محبت اپنی جگہ تے، بہناں دی محبت اپنی جگہ تے، انہاں متریاں ماواں دی محبت اپنی جگہ تے، لیکن جس ماں نے اج میرے نال محبتاں کرنیاں سے میری ختم ماں خدیجہ اج میرے سامنے کوئی نہیں، اج مینوں سینے نال لا کے میرے سر تے ہاتھ پھیرن والی ماں خدیجہ میرے کول کوئی نہیں، اج میں اس ماں نوں یاد کر کے رو رہی ہاں۔ نوجوانوں جان دے ہو نا کئی براتاں دے نال گئے ہاں، کئی شادیاں تے گئے ہاں، اے نوجوان بلائے جناب برات دی تیاری ہو گئی مکمل شادی ہے بچے نوں جناب ہار بھی پہنا دیتے گئے نے، لیکن نوجوان کرسی تے بیٹھا رو رہا ہوندا ہے۔ پوچھیا کیوں رو رہے ہیں؟ اج تے خوشی دا دن ہے، کہندا کادیاں خوشیاں اج جس باپ نے میرے سینے لا کے میرے محبتاں کرنیاں سی میرا باپ اج مینوں نظر نہیں آ رہا، جس ماں نے میرے نال لاڑ لڑانے سن او میری ماں اج مینوں نظر نہیں آ رہے، جویں اج دا نوجوان اج دی بیٹی روندی ہے ماں باپ نوں یاد کر کے، اج میرے نبی دی بیٹی فاطمہ بھی رخصتی دے وقت اپنی ماں نوں یاد کر کے رو حضرات بیٹی فاطمہ روئی، میرے نبی پاک نے سینے نال لایا فرمایا پتر پریشان نہ ہو، جڑے لاڑ تیری ماں خدیجہ نے تیرے نال کرنے سی تیرا باپ محمد تیرے نال لاڑ کرے گا، جنوں تیرا خیال جویں تیرے خدیجہ نے کرنا سی اوویں میں محمد تیرا خیال کراں گا، بیٹی پریشان نہ ہو۔ فاطمہ ٹرن لگی ہے میرے نبی پاک نے روکے ہے، آقا فرماندے بیٹی گل سن لے میرے علی کو بہتیاں فرمائشاں نہ کریں، بیٹی نوں باپ سمجھا رہے ہیں تمہیں بیٹی رخصت کرے تربیت کریا کر، کیا کر بیٹی اپنے خامد نو بلا وجہ پریشان نہیں کرنا، بلا وجہ اے جناب طرح دے ڈیمانڈ نہیں کرنی، جے اگر اپنے خامد نو مجبور کریں گی تیرا خامد مجبور ہو کے لوکاں دے نال ایریاں پھیریاں کرے گا، تیرا جناب خامد اے لوکاں دا مال اپنے کول کھچن دی کوشش کرے گا۔ آقا فرماندے بیٹی فاطمہ علی میں بلا وجہ پریشان نہ کرے، حضرات اسی طرح نبی پاک میں رخصت کیتا ہے۔ آقا فرماندے اپنے گھر دے اندر پہنچو تے پہنچ کر کے میرا انتظار کرے آجے، حضرات علی المرتضیٰ برات لے کے حضرت فاطمہ نو لے کے جو اپنے گھر دے اندر پہنچے تھوڑی دیر تو بعد میرے نبی پاک گئے نے جا کر کے آقا نے دونوں نو کولے بٹھایا ہے، آقا فرماندے پانی دا گلاس لے آندا جائے، پانی دا گلاس آیا ہے میرے نبی پاک نے دم کیتا ہے، میرے نبی پاک نے دے تے قرآن دی آیتاں پڑھیاں، میرے نبی پاک نے دے تے دعاواں پڑھیاں، آقا نے دم کر کے فرمایا علی دے وچوں پانی تو بھی پی لے میری بیٹی فاطمہ بھی پی لے۔ آقا نے پانی دم کیتا ہے، پہلے کنوں پلایا ہے؟ علی پاک نو پلایا ہے، پھر فاطمہ نو پلایا ہے، کس واسطے؟ تاکہ فاطمہ نو پتہ چل جائے علی دا رتبہ فی الوقت زیادہ خامد ہوندے ناتے اللہ اکبر کبیرہ۔ حضرات کرامہ اتنا رشتہ داری جڑ گئی ہے، شادی ہو گئی، پھر میرے نبی پاک نے ایک دن تو بعد کدے دو دن تو بعد کدے ہفتے بعد اپنی بیٹی فاطمہ دے کول جایا کر دے۔ حضرت علی فرماندے لوگوں میں نبی پاک اور حضرت فاطمہ دی محبت ویکھی ہے، جدوں آقا گھر دے سامنے آیا کرتے دروازے دے وچ پوچھیا جاندا کون ہے؟ دسیا گیا میں فاطمہ دا ابا محمد صلی اللہ علیہ وسلم۔ فاطمہ پھر بیٹھا نہ کر دے اٹھ کے کھڑے ہو کے آقا دا استقبال کیتا کر دے۔ باپ جان دے جدوں کتے پیو جاوے نا اپنی بیٹی دے گھر دھی نوں چاہی چڑھے، بیٹیاں والے جانتے ہیں، لیکن میں عرض کرنا چاہنا عید کا موقع آئے گا توڑی میری ملاقات ہوئے نہ ہوئے
پھر پتہ نہیں آج آئے نہ آئے، آج موقع آیا میں تمہیں یاد دہانی کرانا چاہنا۔ جدوں جناب بیٹی دی شادی کر دے میں، بہن دی شادی کر دے میں، بہن دے کر جایا کر، او دے کلو پتہ لیا کر، پتر کسے شاید ہی کمی تے کوئی نہیں، پتر کسے شاید ہی تھوڑ تے کوئی نہیں۔ پھر جدو جاویں جا کر کے بیٹی دے سر دے پیار دیا کر، او دے واسطے کچھ کھان پین واسطے لے جایا کر۔ جدو عید دا موقع آوے بیٹی دے گھر عید پہنچایا کر، اگر باپ موجود ہے بیٹی دے گھر کے اندر عید پہنچاوے، حضرات اگر بھائی موجود ہے باپ موجود نہیں، بھائی اس چیز دا خیال کرے، یقین کر جاؤ اے بہنا اے بیٹیاں تیرے ہزاراں دے انتظار اندر نہیں ہوندیاں، اے تے صرف اس انتظار اندر نے۔ پتہ نہیں ساڈے گھر وچوں کوئی چل کے میرے باپ دی صورت اندر میرے گھر اندر آئے گا، میرے سر تے پیار دے گا، بیٹی خوش ہو جائے گی، بھائی چل کے آئے گا، بہن دے سر تے پیار دے گا، بہن خوش ہو جائے گی۔ انہاں بہناں بیٹیاں نو صرف تیرے آن نال خوشی ہے، تیرے پیسے نال خوشی نہیں۔ تیرے بھائی اپنی بہناں نال ناراض نے، پھر وہ معافی مانگ لو، جا کے مانگ لینی چاہیے۔ باپ جدو ٹول جائے تو بیٹی واسطے باپ بھائی ہو جاتا ہے۔ آقا کول گئے، حضرت فاطمہ کھڑے ہو کے استقبال کیتا ہے، میرے نبی پاک نے سینے نال لایا، دعاواں دتیاں نے۔ حضرت فاطمہ اس کرام جدو آقا دے گھر اندر آیا کردیاں، حضرت عائشہ فرماندیاں لوگوں میں دیکھیا کہ جدو عائشہ فاطمہ چل کے آ رہی ہوندیاں، میرے نبی استقبال واسطے کھڑے ہو جاندے، کس واسطے؟ اللہ دے نبی نے دس دیتا لوگوں بیٹی گھر دے اندر آوے او دی تاویں عزت کرنی ہے، او دا تاویں احترام کرنا ہے، جدو تسی بیٹی کول جانا ہے او دا تاویں ادب احترام کرنا ہے، تاویں ادب احترام۔ اللہ میرے نبی پاک نے بڑیاں محبتاں۔ پھر میں ایک واقعہ سنا کے بات ختم کرا۔ حضرت فاطمہ رضی اللہ تعالی عنہا وقت گزرتا گیا، میرے نبی پاک نے اللہ پاک نے حضرت حسن پیدا ہوئے، میرے نبی پاک کو لیاندا گیا، اللہ دے نبی نے پوچھا علی پیاریا کی نام رکھے ہے؟ حضرت علی نے کوئی نام دسیا، آقا فرماندے نہیں نہیں یہ نام حسن رکھنا ہے۔ پھر جب بیٹا اللہ پاک نے عطا کیتا، پھر حضرت علی نبی پاک کو لے کے آئے، آقا جی کی نام رکھنا ہے؟ فرمایا یہ نام حسین رکھنا ہے۔ اللہ نے دو بیٹے عطا کر دیتے، پھر ایک بیٹے کے اللہ پاک نے عطا کر دیتے۔ اللہ اکبر کبیرہ۔ حضرات میں زندگی گزرتی گئی، ایک وقت وہ بھی آیا میرے نبی پاک اس دنیا فانی تو رخصت ہو گئے، میرے نبی پاک کی جدو وفات ہوئی ہے، اے فاطمہ روئی جا رہی ہے، روئی جا رہی ہے۔ کسے پوچھا فاطمہ صبر کر جا، ہر ایک میں فوت ہونا ہے۔ فرمایا لوگاں دے باپ فوت ہوندے نے، مینوں نہیں پتا کنے محبت کردے نے، لیکن میں جاننی ہاں میرے باپ محمد نالوں بڑھ کے میرے نال کوئی محبت کوئی نہیں کر سکتا۔ حضرت فاطمہ روئی جا رہی ہے، نبی پاک کی وفات کے بعد حضرت علی فرماندے لوگوں پھر میں فاطمہ نو ویکھیا کردا، فاطمہ ہر وقت روندی رہیا کردی، حتیٰ کہ آقا دی وفات تو 6 مہینے بعد حضرت فاطمہ رو رو کے بیمار ہو گئیاں۔ ایک دنوں بھی آیا، حضرت علی فرماندے میں جا کے دیکھیا فاطمہ نو بڑا تیز بخار ہے، تے میں جناب سوچیا فاطمہ نو میں پیار محبت کیتا ہے، او دیاں لتاں دبائیاں نے، او دا جناب سر دبایا ہے۔ حضرات میں عرض کرنا چاہنا حضرت علی خدمت کیتا کردے فاطمہ دے، کیوں؟ کیونکہ فاطمہ نے بھی بڑی خدمت کی تھی علی پاک دے۔ حضرت علی فرماندے میں بیٹھے گلاں باتاں کیتیاں، سر دبایا تے جناب پھر میں جناب سوچ کے پہ گیا، صبح اٹھ کے میں فاطمہ نو کام نہیں کرن دینے، میں گھر کا سارا کام آپ کر لواں گا۔ کہندے صبح دا وقت ہے، میں اٹھیا فاطمہ لیٹ ستی ہے، اینوں میں اٹھانا کوئی نہیں، لیکن علی پاک فرماندے لوگوں جدوں میں فجر دی نماز واسطے اٹھیا میں دیکھیا کیویں فاطمہ مسلے تے بیٹھے نالے رو رہی ہے، نالے رب کولوں دعاواں کر رہی ہے۔ اللہ
حضرت فاطمہ رو رہی ہیں، نالے رب کو دعا کر رہی ہیں کہ میں مسجد گیا، نماز پڑھی، واپس آیا کہ حضرت فاطمہ نے مصلی تے بیٹھے۔ میں گیا فاطمہ کی گل ہے کیوں پریشان ہے کہ علی جی میں فجر دی نماز پڑھ کے بیٹھی سا مصلی تے، اس انتظار اندر کہ اشراق دے نفل پڑھاں گے کہ جناب میری نیند آ گئی، میری آنکھ لگ گئی تے خواب دے اندر نبی پاک نے آ کے میرے نال ملاقات کی تے پوچھا بیٹی فاطمہ، اے میری بیٹی فاطمہ کیوں پریشان ہے کہ ابو جی بھوک دی وجہ تو پریشان ہاں، بھوک بڑی لگی ہے۔ اللہ اکبر کبیرہ، آقا فرماندے نے فاطمہ ہن پریشانیاں لین دی لوڑ کوئی نہیں، ہن پریشانی دی ضرورت کوئی نہیں، بیٹی فاطمہ روزہ رکھ لے، میں محمد تینوں بشارت دینا وا، روزہ تو دنیا تے رکھ لے، افطاری اپنے باپ محمد دے نال کر لوے صلی اللہ علیہ وسلم۔ علی میرا ٹائم آ گیا ہے، نبی پاک نے میں بشارت دیتی، آقا نے فرمایا روزہ میرے کو افطار کر لیں تے فاطمہ کہنے لگی علی جی میرے نبی پاک نے میرے والد نے تینوں منع کیتا سی کسی اور عورت نہ شادی نہ کریں، ہن میں فاطمہ تینوں اجازت دینی ہاں جدوں میں فوت ہو جاواں شادی کر لویں۔ اللہ اکبر کبیرہ، نالے جناب آخری گلاں کیتیاں، اے علی پیاریا میرے بچیاں دا خیال رکھیں، میرے حسن دا میرے حسین دا خیال رکھیں، نہ پیار محبت کریں۔ کہنے لگے علی جی میرے تے احسان کر دے ہو، ہاں فاطمہ کی احسان ہے، فاطمہ بھی روئی جا رہی ہے، علی بھی روئی جا رہے ہیں تے فاطمہ کہندی علی میں ایک گل پوچھنا چاہنی ہاں، ہاں علی پاک فرماندے پوچھو کی گل ہے، کہندی علی مینوں دس دے کیا تو فاطمہ تے راضی ہے کہ کوئی نہ، کیا فاطمہ تے راضی ہے کہ کوئی نہ، کتے فاطمہ دنیا تو جان لگیا تینوں ناراض تے نہیں کر کے جا رہی۔ اللہ حضرت علی رو رہے ہیں، نالے کہندے نہیں فاطمہ میں علی بھی تیرے تے راضی ہاں، نبی پاک بھی تیرے تے راضی ہیں، میری دعا ہے عرش والا رب بھی تیرے تے راضی ہو جائے۔ اللہ آخری نے آخری وصیت کی تھی علی جی جدوں میں فوت ہو جاواں وہ سلام دے میرا جنازہ آپ پڑھاویں تے میرا میت میرا جنازہ اس وقت اٹھاویں جدوں رات دا اندھیرا چھا جاوے۔ علی مینوں جناب سورج دیا کرناں اندر سورج دی روشنی اندر جنازگاہ نہ لے کے جاویں، قبرستان نہ لے کے جاویں۔ فاطمہ کیوں؟ فرمایا میں نہیں چاہتے کہ فاطمہ دا جنازہ جا رہا ہوئے تے لوگ فاطمہ دے جنازے دا کفن میں دیکھ سکن۔ کتنا فکر ہے، بہت ساری باتاں سیدہ فاطمہ دے حوالے نال میں تیاری کر کے آیا لیکن وقت ختم ہو گیا۔ دعا ہے اللہ پاک ساڑیاں بہناں بیٹیاں نو بھی سیدہ فاطمہ الزہرا جیسی سیرت اپنان دی توفیق عطا فرمائے۔ جویں حضرت علی المرتضیٰ حضرت فاطمہ الزہرا نے شادی کی تھی سادہ ماحول دے اندر، اللہ پاک سانوں بھی اوویں دی شادیاں کرن دی توفیق عطا فرمائے۔ نہ کرو گے تو ویسے بھی حکومت نہیں سکتی کر اللہ۔ تو حضرات حضرت فاطمہ دی سیرت دونوں واسطے نمونہ ہے، بندیاں واسطے بھی عورتوں واسطے بھی۔ اللہ اکبر، انشاءاللہ اس کو اگے انشاءاللہ پھر کدے موقع ملیا بیان کریں گے انشاءاللہ، اگلے جمعے اندر تھوڑے سامنے پیش ہوں گے کسی نوے موضوع دے نال۔ احباب کے گزارش ہے وقت کی پابندی کریا کرو، ٹائم نہ لایا کرو۔ اللہ پاک تھوڑے سارے نہ آنا سننا سنانا اپنی بارگاہ میں قبول و منظور فرمائے۔ آمین و آخر دعوانا ان الحمدللہ۔